إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين. جتھے میرے حضور دے قدم لگے، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جدے ناں دیاں قسماں رب عرش تے کھاوے، اس ناں ورگا کوئی ناں نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے، تے جیڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں نہیں تے چلو چلیے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑھائی اللہ ملک العلام دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین،
شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو بزرگو عزیز ساتھیو، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ تعالیٰ دے پیارے خلیل، اللہ تعالیٰ دے پیارے پیغمبر جناب سیدنا ابراہیم علیہ السلام انہاں دی زندگی دے کچھ اہم حصے تساں احباب دے سامنے بیان کیتے سن۔ یعنی جناب ابراہیم علیہ السلام دی دعوت تبلیغ جو نہ اپنے گھر والیاں نو، اپنی قوم والیاں نو، حتیٰ کہ وقت دے بادشاہ نمرود نو بھی اللہ تعالی دی توحید دی دعوت دیتی اور ایک اللہ دی طرف بلایا، اور اس تو بعد جدوں اتھے انہاں دی تبلیغ بے اثر رہی، لوگ انہاں دے دشمن بن گئے، پھر اللہ تعالی نے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نو حکم دیتا، اے میرے پیارے ابراہیم اے تو ہجرت کر کے تے چلے جاؤ۔ پھر جناب ابراہیم علیہ السلام نے اپنی پیاری بیوی سارہ سلام اللہ علیہا اور اپنے بھتیجے جناب سیدنا لوط علیہ السلام نو اپنے نال لے لیا اور دریائے فرات دے کنارے چلدیاں جناب ابراہیم علیہ السلام ایک شہر جدا نام حران ہے اوتھے پہنچے، اوتھے بھی جناب ابراہیم علیہ السلام نے تبلیغ کی تھی، اوتھے بھی تبلیغ بے اثر رہی۔ پھر اس تو بعد جناب ابراہیم علیہ السلام اوتھوں نکلے تے ملک شام دی طرف روانہ ہو گئے۔ ملک شام ارض فلسطین تے پہنچے تے جناب ابراہیم علیہ السلام نے اوتھے تبلیغ دا آغاز کیتا، اور پھر اللہ تعالی دے حکم دے نال جناب ابراہیم علیہ السلام نے کچھ بکریاں بھی رکھیاں جنہاں نو پھر چراندے رہے۔ اللہ تعالی نے بکریاں دے اندر بڑا اضافہ کیتا، برکت پائی، لیکن ایک وقت آیا ارض فلسطین تے بھی قید سالیاں پہ گئیاں، سبزہ ختم ہو گیا۔ ہن اللہ تعالی دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نے اپنے پیارے بھتیجے جناب لوط علیہ السلام نو ارض فلسطین تے چھڑے ہے، اور اپنی پیاری بیوی سیدہ سارہ سلام اللہ علیہا نو نال لے ہے تے مصر دی طرف اپنا سفر شروع کر دیتا ہے۔ یعنی ارض فلسطین تو ہن مصر دی طرف اللہ تعالی دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نے ہجرت شروع کر دیتی ہے، اور رستے دے اندر سفر کردیاں چلدیاں ملک مصر دے وچ پہنچن تو پہلے ایک بادشاہ جیدہ نام سنان ہے، بڑا ہی ظالم، بڑا ہی سفاک اور بڑا ہی بدبخت قسم دا بادشاہ ہے۔ جیڑی عورت انہوں پسند آ جاندی ہے اس عورت نو اپنے کول رکھ لیندا ہے، اس عورت دے نال بدکاریاں کردا ہے۔ جناب ابراہیم علیہ السلام اپنی پیاری بیوی سیدہ سارہ سلام اللہ علیہا نو لے کے جا رہے نے، اور صحیح البخاری دے اندر یہ سارا واقعہ موجود ہے۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس واقعے اس طرح بیان کیتا، نبی پاک علیہ السلام ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام بیان کر دینے، جناب ابراہیم علیہ السلام اپنی پیاری بیوی سیدہ سارہ سلام اللہ علیہا نو لے کے مصر دی طرف روانہ نے۔ رستے دے اندر
ایک علاقے دے کولوں گزر ہویا جتھے ایک بادشاہ جدا نام سنان بڑا صفاق بڑا بدبخت بادشاہ ہے جیڑی عورت نو پسند آ جاندی ہے اس عورت نو اپنے کول رکھ لیندا ہے اس عورت نو اپنے کول رکھ لیندا ہے او دے نال زنا کردا ہے بدکاریاں کردا ہے تے جناب محترمہ سیدہ سارہ سلام اللہ علیہا دنیا جہان دے وچوں تمام عورتاں دا حسن کٹھیاں کر کے اللہ نے جناب سیدہ سارہ سلام اللہ علیہا نو عطا کر دیتا ہن جناب ابراہیم علیہ السلام چل دے جا رہے نے اس بادشاہ دے جڑے غلام نے جڑے دے سپاہی نے یہ دوڑ کے بادشاہ دے کول گئے تے جا کے ابراہیم علیہ السلام دی خبر دیتی کہ ایک نوجوان ہے او دے نال او دی بیوی ہے انج چل دے جا رہے نے سفر کر دے جا رہے نے اس بادشاہ نے جناب ابراہیم علیہ السلام نو اپنے کول بلایا جناب ابراہیم علیہ السلام نے پہلے ہی اپنی بیوی سیدہ سارہ سلام اللہ علیہا نو سمجھا دیتا سی کہ بادشاہ جدو سوال کرے تو آڈا آپس دے اندر کی رشتہ ہے تے تو کہنا ہے میں ابراہیم دی پہنا یعنی دین اسلام نو اگر دیکھے آ جائے اسلام دی روح دے نال اس وقت دنیا جہان دے اندر ابراہیم اور سیدہ سارہ سلام اللہ علیہا تو علاوہ کوئی مسلمان نہیں کوئی اللہ ذوالجلال والاکرام دی توحید نو منن والا نہیں اس واسطے اسلامی طریقے دے مطابق آپس دے اندر پہن پائی لگ دے نے جدو بادشاہ دے دربار دے اندر گئے بادشاہ نے سوال کیتا جناب ابراہیم علیہ السلام آندے نے میری بہن جناب ابراہیم علیہ السلام نو باہر نکال دیتا گیا جناب سیدہ سارہ سلام اللہ علیہا نو اندر بلایا گیا اس بادشاہ دیاں نظراں جدوں سیدہ سارہ سلام اللہ علیہا تے پیاں تے اے دی نیت خراب ہو جاندی ہے اے بدبخت بد نصیب انج سیدہ سارہ دے نزدیک ہون لگا اپنا ہاتھ سیدہ سارہ سلام اللہ علیہا دی طرف بڑھایا اللہ مالک العالم دی مدد سیدہ سارہ سلام اللہ علیہا تک پہنچی تے اے بادشاہ دا ہاتھ اوتھے ہی جام ہو جاندا ہے انج سمجھ لو اینو فالج دا اٹیک آ جاندا ہے بادشاہ آندا ہے نی بی بی اللہ دے کولو دعا کر اللہ مینوں صحت دے دے وے اللہ مینوں شفا دے دے وے ہن میں تیرے نال کم کرن دی کوشش نہیں کراں گا جناب سارہ نے دعا کیتی اللہ نے بادشاہ نو صحت عطا کر دیتی اے پھر اپنا ہاتھ بی بی سارہ دی طرف بڑھان لگ گئے اللہ دی طرف پھر دے تے قہر تے عذاب آیا پھر نو فالج دا اٹیک ہو جاندا ہے اے بڑا پریشان ہویا آندا ہے نی بی بی اللہ کولو دعا کر ہن میں پکا وعدہ کرنا ہن میں تیری طرف گندی تے غلط نیت نال نہیں ویکھاں گا جناب سیدہ سارہ نے دعاواں کیتیاں اللہ ملک العالم نے اس بادشاہ نو پھر صحت عطا کر دیتی ہے اسے وقت ہی اپنے بشندیاں نو بلایا ہے اپنے غلاماں تے سپاہیاں نو بلایا ہے بلا کے آندا ہے اینو ایتھوں لے جاؤ اے مینوں عورت نہیں لگدی اے تے مینوں کوئی جن لگدا ہے نال سیدہ سارہ سلام اللہ علیہا نو تحفے دے اندر ایک عورت گفٹ کر دیتی ہے یعنی اے عورت تیری خدمت کرے گی اے عورت تیرا خیال رکھے گی جناب سارہ سلام اللہ علیہا بادشاہ دے محل دے وچوں نکل کے باہر آئیاں تے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام انج نماز ادا کر دینے پہ اللہ دے کولو دعاواں کر دینے پہ اللہ دے کولو التجاواں کر دینے پہ نماز پڑھ دیاں ہی انج اشارہ کر کے اپنی بیوی دے کولوں پوچھ دینے کی بنیاں تے بی بی سارہ سلام اللہ علیہا عرضاں کر دیاں نے اے میرے سر دے تاج اللہ مالک العالم نے ساڈی عزت دی حفاظت فرمائی ہے اللہ نے ساڈی مدد فرمائی ہے پتہ کی چلیا جدوں بندہ رب تے توکل کرے جدوں بندہ اللہ تے بھروسہ کرے پھر اللہ اپنے بندے دی مدد کردا ہے اور جناب ابراہیم علیہ السلام نے بھی اے بات سمجھا دیتی ہے کہ اللہ دی طرفوں کوئی تکلیف آ جائے اللہ دی طرفوں کوئی پریشانی آ جائے اللہ دی طرفوں کوئی آزمائش آ جائے اس آزمائش دا مقابلہ کس طرح کرنا ہے قرآن بھی اعلان فرما رہے ہیں فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین
صابرین. اللہ دی طرفوں کوئی پریشانی آ جائے، مصیبت آ جائے، سب تو پہلے نمبر تے صبر کرنا ہے تے دوسرے نمبر تے نماز ادا کرنی ہے. اسے وقت ہی سجدے دے اندر پہ جانا ہے، اسے وقت ہی اللہ ذوالجلال والاکرام دے اگے التجاواں کرن لگ پینا ہے. حضرات اللہ ملک العلام نے ایتھوں بھی جناب ابراہیم علیہ السلام نو نجات دیتی. اے بھی ایک بہت بڑا اللہ دی طرف امتحان سی جدے اندر جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نو اللہ نے کامیابیاں عطا کیتیاں. ہن جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سیدہ سارہ اور نال سیدہ ہاجرہ نو نال لے لیا تے واپس ارض فلسطین تے آ جاندے نے. واپس اپنے بھتیجے ہارون علیہ السلام دے کول آ جاندے نے. جناب ابراہیم علیہ السلام جدوں واپس آئے تھوڑا جا وقت گزریا، تھوڑی دیر اتھے قیام کیتا، لوگاں نو دعوت دیتی تے جناب ابراہیم علیہ السلام دی عمر غالباً 80 سال ہو چکی ہے. ہن اللہ مالک العلام دی طرفوں جناب ابراہیم علیہ السلام نو حکم آ جاندا ہے، اے میرے پیارے ابراہیم ہن اپنا ختنہ کرواؤ، ہن اپنا ختنہ کرواؤ. 80 سال دی عمر دے اندر جناب ابراہیم علیہ السلام نے اپنا ختنہ کروایا. ہن 86 سال عمر ہو گئی ہے تے جناب ابراہیم علیہ السلام دا بھی تے دل کردا ہے نا اللہ مینوں اولاد دی نعمت دے نال مالا مال فرما دے وے. جناب سیدہ سارہ سلام اللہ علیہا دے بدن دے وچوں اللہ نے اولاد نہیں عطا کیتی. آپ نے نکاح سیدہ ہاجرہ سلام اللہ علیہا دے نال فرما لیا ہے. ہن ہر انسان دی یہ خواہش ہوندی ہے، ہر شادی شدہ جوڑے دی یہ تمنا ہوندی ہے کہ شادی تو بعد اللہ سانو اولاد دی نعمت دے نال مالا مال فرما دے وے. ساڈے گھر دے اندر بھی بچے بھجن، بچے نسن، بچے اپنے والدین نال پیار کرن. جناب ابراہیم علیہ السلام دے دل دے اندر بھی یہ تمنا تے خواہش جاگی تے اللہ ملک العلام دے کولوں دعاواں کر دینے آندے نے ربی حب لی من الصالحین، ربی حب لی من الصالحین. اے میرے پیارے اللہ، اے میرے سونے اللہ، اے میرے پیارے اللہ جی ربی حب لی من الصالحین. اللہ سونے مینو نیک فرما بردار تے تابعدار ایک بیٹا عطا کر دے، مینو فرما بردار تابعدار بیٹا عطا کر دے. اگر تو بھی رب کولوں پتر منگنا چاہنا ہے، رب کولوں اولاد دا سوال کرنا چاہنا ہے تے جناب ابراہیم والیاں دعاواں اللہ مالک العلام دے کولوں منگیا کر. رو رو کے گڑ گڑا کے اللہ نو آکھیا کر ربی حب لی من الصالحین. جناب ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں، اللہ نے اپنے پیغمبر دیاں دعاواں نو قبول فرما رہا ہے. اللہ فرماندے نے فبشرناہ بغلام حلیم. اے پیارے ابراہیم اسی تینوں ایک بچے دی خوشخبری دینے ہاں جڑا تیرے طرح بردبار ہوئے گا، جڑا تیرے طرح تابعدار ہوئے گا، جڑا تیرے طرح وفادار ہوئے گا. یعنی اللہ تینوں تیرے طرح ہی ایک پتر عطا کر دینے پہ. اللہ مالک العلام نے جناب ابراہیم علیہ السلام نو جناب اسماعیل علیہ السلام دیاں خوشخبریاں عطا کر دیتیاں نے. جناب اسماعیل دنیا تے تشریف لے آئے نے. ہن ایک باپ اپنے پتر نال محبتاں کردا ہے، اپنے پتر نال پیار کردا ہے، اپنے پتر دے نال عقیدت رکھدا ہے، لیکن اللہ دے امتحان اور اللہ دیاں آزمائشاں جے ختم کوئی نہیں جو ہوئیاں. اتنے عرصے بعد 86 سال دا عرصہ گزر گیا ہے. 86 سال بعد اللہ نے پتر عطا کیتا ہے. 86 سال دی عمر دے اندر اللہ نے بیٹا عطا کیتا ہے. ہن پھر اللہ دی طرف ایک امتحان آن لگا ہے. اللہ فرماندے نے اے میرے خلیل جی، خلیل آندے نے جی جی رب جلیل جی کی آرڈر ہے، کی حکم ہے. فرمایا
فرمایا اے پیارے خلیل اپنی بیوی ہاجرہ اور اپنے بیٹے اسماعیل نو لے لے تے بیابان ایک وادی دے اندر چھڑ کے آ جا، مکہ شہر ہے، اس شہر دے اندر اپنی بیوی اور اپنے بچے نو چھڑ کے آ جا۔ تے جناب ابراہیم نے اللہ دے گلے نہیں جے کیتے، اللہ دے ہاں اپنے شکوے نہیں جے کیتے، اللہ ذوالجلال والاکرام نو مخاطب کر کے اے نہیں آکھیا اللہ سونیا انی دیر میں اولاد دے منہ نو ترسدا رہا، اج اگر اولاد دیتی آ اتوں کہہ رہے ہیں اپنی اولاد نو فلانی جگہ تے چھڑ کے واپس آ جا۔ او جان دے ہونا مسجد توحید دے اندر آنے والو اتنے عرصے بعد اللہ اگر اولاد دے وے پتر دے وے تھی دے وے والدین دا تے دل ہی نہیں کردا اپنے سینے تو اپنے پتر نو جدا کر دے وے، لیکن میرے پیارے خلیل اللہ علیہ السلام نے اللہ دے حکم دی انکاری نہیں کیتی، اللہ دے حکم دی نافرمانی نہیں کیتی، اپنی بیوی اور اپنے پتر نو نال لے لیا ہے تے مکے دے اندر بیابان ایک وادی دے اندر چھڑ کے تے واپسی دا سفر شروع کرن لگے نے۔ اوتھے کچھ پانی بھی رکھ دیتا ہے، کھان واسطے کچھ کھجوراں بھی مہیا کر دیتیاں نے۔ جدو جان لگے نے آپ دی بیوی ہاجرہ سلام اللہ علیہ سوال کر دیاں نے اے میرے سرتاج دسو نا سانو ایتھے کیوں چھڑ کے جا رہے جے؟ ایک دفعہ پوچھیا، دو دفعہ پوچھیا، تین دفعہ پوچھیا، جناب ابراہیم نے کوئی جواب نہیں دیتا تے بیوی بول کے آندی اے میرے سرتاج صرف اینی گل دس دیو اپنی مرضی نال چھڑ کے جا رہے جے کہ عرش والے رب دی مرضی نال چھڑ کے جا رہے جے؟ تے جناب ابراہیم علیہ السلام نے آسمان دی طرف اشارہ کر دیتا تے فرما بردار تابعدار نیکوکار بیویاں پھر اپنے خامن دے گلے نہیں جے کر دیاں، اپنے خامن دے شکوے نہیں جے کر دیاں۔ جناب سیدہ ہاجرہ سلام اللہ علیہ آندیاں نے اگر رب دے حکم نال چھڑ کے جا رہے جے پھر اللہ ساڑیاں حفاظتاں کرے گا، اللہ سانو کدی بھی ضائع نہیں کرے گا۔ اگر رب دے آرڈر حکم نال چھڑ کے جا رہے جے پھر اللہ کدی بھی سانو ضائع نہیں کرے گا، اللہ ساڑیاں حفاظتاں کرے گا۔ ہن جناب ابراہیم علیہ السلام چل دے ایک پہاڑی دے پیچھے پہنچے جتھوں ہن انہاں نو اپنا بیٹا اور اپنی بیوی نظر نہیں آ رہی تے آسمان دی طرف ہاتھ اٹھا کے دعاواں کیتیاں۔ انہاں دعاواں دا ذکر اللہ ملک العلام نے اپنے پاک قرآن دے اندر کیتا ہے۔ اللہ دے قرآن دا 13واں سپارہ تے سورت دا نام سورت ابراہیم ہے۔ جناب ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعاواں کردے نے تے انداز کتنا پیارا ہے۔ قرآن نام ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ۔ جناب ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعاواں کر رہے نے، آندے نے اللہ سونیا اس مکے شہر نو امن والا بنا دے، اس مکے شہر نو امن والا شہر بنا دے۔ اگلی دعا کیتی آندے نے ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور الرحیم۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلہم یشکرون۔
جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ دے حضور دعاواں کیتیاں آندے نے اللہ سونیا میں اپنی اولاد نو میں اپنی بیوی نو ایک ایسی جگہ تے چھڑ کے جا رہے ہاں جتھے کھیتی بھی کوئی نہیں جتھے سبزہ بھی کوئی نہیں اللہ سونیا کھان واسطے بھی کوئی چیز نہیں تیرے گھر بیت اللہ دے کول اپنے گھر والیاں نو چھڑ کے جا رہے ہاں اللہ جی ایتھے چھڑ کے جان دا مقصد کی ہے ربنا لیقیم الصلاۃ تاکہ میری اولاد نماز قائم کرے تاکہ میری اولاد نماز پڑھنے والی بن جائے آئیے ذرا توجہ کیجئے اج دا مسلمان اج دا نوجوان جدوں گھر خریدن لگدا ہے جدوں کسی اچھی سوسائٹی دے اندر گھر خریدن لگدا ہے آندا اچھی سوسائٹی ہونی چاہیے گھر دے سامنے فیسنگ پارک ہونا چاہیے سیر کرن واسطے جوگنگ کرن واسطے گھر دے سامنے ایک ایسا پارک ہونا چاہیے جتھے میرے بچے کھیڑ بھی لین گھر دے سامنے سارا کچھ مہیا ہو جائے لیکن میں صدقے جاواں قربان جاواں جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنی اولاد نو اللہ دے گھر دے نیڑے چھڑ کے جا رہے نے او یار تو بھی جدوں گھر خریدن لگے اللہ نے تینو مال دیتا ہے اللہ ملک اللہ نے دولتاں دتیاں نے گھر خریدن لگے کوشش کریا کر مسجد دے نزدیک گھر خریدیا جائے مسجد دے نیڑے گھر خریدیا جائے تاکہ پھر جدوں نماز دا وقت ہوئے بندہ مسجد دے اندر ٹائم دے نال نماز پڑھن واسطے آ جائے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ کولوں دعاواں کیتیاں آندے نے اللہ سونیا اے بیابان علاقے شہر دے اندر میں اپنی اولاد نو چھڑ کے جا رہے ہاں آندے نے فجعل افئدتم من الناس تہوی الیہم اللہ سونیا اس شہر دی طرف لوگاں دے دلاں نو مائل کر دے اس شہر دی طرف لوگاں دے دلاں نو مائل کر دے واہ پیارے خلیل اللہ تواڈی دعا کتنی پیاری سی اللہ نے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا نو شرف قبولیت دے نال نوازیا اگلی دعا کر دے نے وارزقہم من الثمرات اللہ ایتھے کھیتی بھی کوئی نہیں اللہ بنجر زمین ہے اللہ پانی بھی موجود کوئی نہیں وارزقہم من الثمرات اللہ انہاں نو ون سونے پھل عطا کر دے اللہ ون سونیاں سبزیاں عطا کر دے اللہ ون سونے مشروبات عطا کر دے پھر اللہ مالک اللہ نے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا نو شرف قبولیت دے نال نوازیا اج تمام مسلماناں دے دل اللہ مالک اللہ نے بیت اللہ دی طرف مائل کر دیتے نے میں تفسیر دے اندر پڑھیا سا جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اگر اللہ کولو اے دعا نہ کر دے اللہ مسلماناں دے دل مکے دی طرف پھیر دے اللہ مسلماناں دے دل بیت اللہ دی طرف پھیر دے پھر عیسائیاں دے دل بھی اللہ نے بیت اللہ وال پھیر دینے سی اگر جناب ابراہیم مطلق دعا کر دے اللہ ساری دنیا دا دل ہی بیت اللہ دی طرف پھیر دے پھر عیسائیاں دا دل بھی مائل ہو جانا سی یہودیاں دا دل بھی مائل ہو جانا سی جناب ابراہیم نے دعا کیتی اللہ سونیا مسلماناں دا دل بیت اللہ دی طرف پھیر دے اج کدا دل نہیں کردا مکہ مکرمہ جان دے کدا دل نہیں کردا بیت اللہ جان دے میں تے محبت تے پیار نال کیا کرنا کہ دل لگدا نہیں پاکستان اندر دل لگدا نہیں پاکستان اندر میری جان مکے دی جان اندر تے وعدہ ہو جائے اپنے ایمان اندر جد زیارتاں پاواں مکے دیاں حضرات اللہ ملک اللہ دا کر کتنا پیارا اللہ ملک اللہ دا او میرے پیغمبر دا شہر مکہ مکرمہ کتنا پیارا اللہ سونیا جن ایتے آئے نے ساریاں نو زیارتاں نصیب فرما دے ہن جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اتوں واپسی دا سفر شروع کر دیتا اکثر جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے پتر اور بیوی نو ملن واسطے آیا کر دے ہن جدوں جناب اسماعیل علیہ الصلوۃ والسلام جدوں بلوغت دی عمر نو پہنچے تھوڑے جا جوان ہوئے
پھر اللہ دی طرفوں ایک اور آزمائش آ گئی، اللہ دی طرفوں ایک اور امتحان آ گیا۔ اللہ دی قسم جن امتحان اور جنیاں آزمائشاں میرے ابراہیم نے برداشت کیتیاں نے انیاں کسے نے بھی برداشت نہیں کیتیاں۔ اور مزے دی گل اے وے کہ ہر امتحان دے اندر ہر آزمائش دے اندر ہی پاس ہو گئے نے۔ اور اگلا امتحان اللہ دی طرفوں کی آیا، حضرات 23واں سپارہ سورۃ الصافات، فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى فانظر ماذا ترى قال يا أبت فعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ رات نو آرام فرما رہے نے، ستے نے، اور خواب دے اندر ویندے کی نے کہ میں اپنے پتر اسماعیل نو ذبح کر رہے ہیں۔ اور انبیاء علیہ السلام دا خواب بھی اللہ دی طرف ایک وہی ہویا کر دی۔ 3 دن مسلسل خواب آیا تے ہن جناب ابراہیم علیہ السلام چل دے اپنے پتر اپنے لختے جگر جناب اسماعیل علیہ السلام دے کول آ گئے تے آ کے آندے کی نے، آندے نے پتر انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ اے میرے پتر اسماعیل میں خواب دے اندر وینا واں میں تینوں ذبح کر رہا واں، میں تینوں چھری پھیر رہا واں۔ اے پتر اسماعیل اللہ دی طرفوں مینوں حکم آیا ہے، اللہ دی طرفوں مینوں آرڈر آیا ہے، میں اپنے پتر اپنے لختے جگر اسماعیل دے گلے تے چھری چلا دیاں۔ واہ پیارے ابراہیم جی تواڈے حوصلے تے برداشت اور صبر دے کے آ کہنے، پہلے رب نے پتر دیتا، ساری زندگی 12-13 سال پتر تو دور رہ، ہن جدو پتر دے نیڑے آئے نے اللہ نے حکم دے دیتا پتر دے گلے تے چھری چلا دیو۔ تے فرما بردار تابعہ دار پتر جدو والدین اللہ دے کولو رو رو کے گڑ گڑا کے اے دعا کرن ربی حب لی من الصالحین، اللہ مینوں نیک پتر دیں، اللہ مینوں نیک اولاد دیں، اللہ مینوں نیک اولاد دیں، پھر اللہ اپنے بندے دی دعا قبول کر کے نیک اولاد ہی دیا کر دینے۔ اتنی نیک اولاد جناب اسماعیل علیہ السلام نے گل سنی، آندے نے کالا یا ابتی فعل ما تؤمر، اے ابا جی تانوں اللہ دی طرف جو حکم ہویا ہے اس حکم نو کر گزرو، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اگر اللہ نے چاہیا تے تسی مینوں صبر کرنے والا پاؤ گے، اگر رب نے چاہیا تسی مینوں تحمل دے برداشت کرنے والا پاؤ گے۔ ہن جناب ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل علیہ السلام نو نال لے لیا ہے، ایک کھلے میدان دے اندر لے جاندے نے۔ اج ایک باپ اپنے پتر نو چھری پھیرن لگا جے، ایک باپ اپنے پتر دے گلے تے چھری چلان لگا جے۔ حضرات رب دا حکم رب دا آرڈر آ جائے پھر اپنیاں محبتاں نہیں ویکھی دیاں، اپنا پیار نہیں ویکھی گا۔ جدوں رب دا آرڈر آ جائے اے نہیں ویکھی دا میں ساری زندگی محنت کر کے پیسہ کمایا ہن اللہ دے رستے دے اندر دے دیاں، کس طرح ہو سکدا ہے؟ رب دا حکم آیا جناب اسماعیل علیہ السلام جناب اسماعیل نو جناب ابراہیم علیہ السلام نے لٹا لیا ہے، اکھاں تے پٹی بن لئیے تے اپنے پتر دے گلے تے چھری چلان لگے نے۔ اللہ واللہ اللہ ایک صاحب دل نے اپنے انداز دے اندر ترجمانی کی تھی، آندہ کہے رب جلیل، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہے رب جلیل، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم
हुक्म दी तामील, करके हुक्म दी तामील मेरा प्यारा इस्माइल ताबेदार हो गया। हुक्म खुदा दा होया जिस दम, बोले आप खलीले, प्यारे बेटे कर तैयारी, ए हुक्म रब्बे जलीले। हंस के बोले आ जवान, हंस के बोले आ जवान, मेरे प्यारे अब्बा जान मैं तैयार हो गया। कहे रब्बे जलील, कहे रब्बे जलील, मेरा प्यारा खलील वफादार हो गया। करके हुक्म दी तामील, करके हुक्म दी तामील, मेरा प्यारा इस्माइल वफादार हो गया, मेरा प्यारा इस्माइल ताबेदार हो गया। अम्मी मेरी ने सी मैनू चावां नाल सजाया, अम्मी मेरी ने सी मैनू चावां नाल सजाया। जान दीवारी लखते जिगर नू सीने नाल विलाया। मेरी प्यारी अम्मी जान, मेरी प्यारी अम्मी जान, अल्लाह तेरा निगहबान मैं खरीदार हो गया। कहे रब्बे जलील, कहे रब्बे जलील, मेरा प्यारा खलील वफादार हो गया। करके हुक्म दी तामील, करके हुक्म दी तामील, मेरा प्यारा इस्माइल ताबेदार हो गया। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपने पुत्र दे गले ते छुरी चलान लगे, छुरी चला दी। कुरान आंदा फलम्मा अस्लमा वतल्लहु लिल जबीन वनादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़तर रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन। हज़रात अल्लाह मालिकुल अल्लाम दी तरफ एक फरिश्ता आया, जनाब इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नु उठा के ते एक दुम्बे नु लेटा दिता गया। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने उस दुम्बे दे गले ते छुरी चला दी। जनाब इब्राहीम दा भी इम्तिहान सी, जनाब इस्माइल दा भी इम्तिहान सी। हुण दोनों बाप बेटा इस इम्तिहान दे अंदर कामयाब ते कामरान हो गए ने। हुण इस इम्तिहान दे अंदर कामयाबी तो बाद अल्लाह मालिकुल अल्लाम ने जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नु तोहफा की अता कीता। कुरान आंदा व बशरनाहु बि इसहाक नबिय्यम मिनस सालिहीन। अल्लाह ने बदले दे अंदर एक पुत्र दी खुशखबरी सुना दी है, जिदा नाम अल्लाह मालिकुल अल्लाम ने इसहाक रख छड़िया है। ते अल्लाह फरमांदे ने ऐ इब्राहीम पहला पुत्र भी तेनू नबी दिता सी, दूसरा पुत्र भी तेरा असी नबी बना दिता है। पता की चलिया जदों बंदा रब दी रजा वास्ते अल्लाह मालिकुल अल्लाम वास्ते अपना तन मन धन अपने अजीजो अकारब रिश्तेदार मालो दौलत कुर्बान कर देंदे ने, फिर अल्लाह अपने बंदे ते अपनी रहमतां दी रेल बेल कर देंदे ने। आज जितने जोड़े बे औलाद ने, आओ हाँ अल्लाह मालिकुल अल्लाम वास्ते अपना सब कुछ कुर्बान करो। तुहाडे कोलों अल्लाह की कुर्बानी मंगदे ने? 5 वक्त सिर्फ टाइम दी कुर्बानी देनी है, मस्जिद के अंदर आके नमाज पढ़नी है। और फिर नाल अगर रब को औलाद लैनी है, अल्लाह को पुत्र लैना है, धी लैनी है, फिर तज्जद टाइम उठ के जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम वालियां दुआवां करया करो, रब्बी हबली मिनस सालिहीन। और जेड़ा मालक, जेड़ा परवरदिगार और जेड़ा खालक जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू 86 साल दी उम्र दे अंदर औलाद अता कर सकदा है, ते तुहानू मैनू अता क्यों नहीं कर सकदा? एक औलाद अल्लाह मालिकुल अल्लाम ने 86 साल दी उम्र दे अंदर अता की थी, और दूसरी औलाद अल्लाह मालिकुल अल्लाम ने जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू 100 साल दी उम्र दे अंदर अता की थी।
جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر کوئی مہمان تشریف لے کے آئے، اللہ دے قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام قوم منکرون فراغ الى اہلہ فجاء بعجل سمین فقربہ الیہم قال الا تاکلون فاوجس منہم خیفۃ قالوا لا تخف وبشروہ بغلام علیم فاقبلت امرأتہ فی سرۃ فسکت وجہہا وقالت عجوز حکیم قال کذالک قال ربک انہ هو الحکیم العلیم۔ دو مہمان جناب ابراہیم علیہ السلام دے گھر دے اندر تشریف لے کے آئے تے آ کے سلام بلایا، جناب ابراہیم علیہ السلام نے سلام دا جواب دیتا تے اپنی بیوی سیدہ سارہ مخاطب کر کے آندے نے میں جاندا نہیں، میں پہچاندا نہیں یہ کون ہے، تے جلدی دے نال بھج کے گئے۔ قرآن آندا فراغ الی اہلہ فجاء بعجل سمین، ایک بھنیا ہویا بچڑا، بھنیا ہویا بچڑا انہاں دی مہمان نوازی دے اندر پیش کیتا جناب ابراہیم علیہ السلام نے۔ حالان جان دے نہیں، پہچان دے نہیں، لیکن گھر دے اندر مہمان آ گیا، مہماناں کولو پوچھیا نہیں کھانا لیاواں، بوتل لیاواں، چاہ چو لیاواں، پوچھیا نہیں۔ قرآن آندا فراغ الی اہلہ فجاء بعجل سمین، اسے وقت ہی مہماناں نو بٹھایا، دوڑ کے گئے تے بھنیا ہویا بچڑا انہاں دے سامنے لے آ کے پیش کر دیتا۔ اتنے ساڑھے گھر مہمان آ جائے 10-10 منٹ اسی پوچھی جانے ہیں کچھ لے آئیے کچھ لے آئیے۔ اکثر اسی سنے ہیں نا مہمان تے بے زبان ہوندا ہے، اگر کوئی آ جائے جو گھر دے اندر موجود ہے تے سامنے پیش کر دیا کرو۔ ہن جناب ابراہیم علیہ السلام نے بھنیا ہوا بچڑا پیش کیتا، لیکن انہاں کھادا ہی نہیں، انہاں تناول ہی نہیں فرمایا، تے جناب ابراہیم علیہ السلام پریشان ہو گئے۔ جناب ابراہیم علیہ السلام خوف زدہ ہو گئے، تو دو جوان بول کے آندے نے ابراہیم پریشان نہ ہو، ابراہیم خوف زدہ نہ ہو، اسی تے تینوں پتر دی خوشخبری سنان آئے ہاں، اسی تے تینوں پتر دی خوشخبری سنان واسطے آئے ہاں۔ دو فرشتے سن جڑے انسانی شکل دے اندر آئے تے ادھروں اندروں بی بی سارہ سلام اللہ علیہا دی آواز آئی۔ قرآن آندا اچھی آواز دے نال چیخ کے بولیاں میں تے بڈھی ہو گئیاں، میں تے بانج ہو گئیاں، ہن مینوں اولاد کتوں ہوئے گی، ہن مینوں بیٹا یا بیٹی کتوں ہوئے گی؟ تے فرشتے بول کے آندے نے کالا کذالکی قال ربکی انہ هو الحکیم العلیم۔ اے بی بی چپ کر جا، بی بی خاموش ہو جا، اے رب دا حکم ہے، اللہ جانے انہیں تینوں کس طرح اولاد عطا کرنی ہے۔ او مالک اگر چاہے تے جناب آدم علیہ السلام نو بغیر والدین تو پیدا کر دے وے، اور رب اگر چاہے تے جناب عیسیٰ علیہ السلام نو بغیر باپ تو پیدا کر دے وے۔ او اللہ اگر چاہے تے جناب زکریا علیہ السلام نو جدوں انہاں دے وال سفید ہو گئے، انہاں دیاں ہڈیاں کمزور ہو گئیاں، اور رب چاہے تے بڑھاپے دے اندر اپنے جناب زکریا علیہ السلام نو یحییٰ عطا کر دے وے، تے او میرا مالک چاہے تے 100 سال دی عمر دے اندر جناب ابراہیم تے بی بی سارہ نو اسحاق عطا کر دے وے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام دے خزانے اندر کوئی کمی نہیں۔ رب کولو رو رو کے گڑ گڑا کے اولاد منگیا کرو، اولاد دا سوال کریا کرو، اللہ تیرے کولو ہی لینی ہے، اللہ اس در تو ہی لینی ہے تے اللہ لے کے ہی اٹھنا ہے۔
اللہ ذل جلال والاکرام دے نال کئی علماء جویں رب نال بندہ لڑائی نہیں کرن لگ پیندا، جھگڑن نہیں لگ پیندا، اللہ دس تیرا در چھڑ کے کتھے جائیے، اللہ اگر تو عطا نہیں کرنا تے سانو کوئی اور در دس دے۔ حضرات اللہ ذل جلال والاکرام دے در تو سب کچھ ملدا، کوئی منگن والا تے ہوئے، سوال کرن والا تے ہوئے۔ ہن اللہ مالک العالم نے جناب ابراہیم علیہ السلام نو انعام اور تحفے دے اندر جناب اسحاق علیہ السلام عطا کر دیتے نے۔ آئیے ذرا توجہ کیجئے، اس تو بعد جناب اسماعیل علیہ السلام دی شادی ہوئی، وہ واقعہ ذرا لمبا ہو جانا ہے تو صحاباب نے سنیا ہونا ہے۔ ہن اللہ ملک العالم نے اپنے پیغمبر ابراہیم علیہ السلام نو حکم دیتا، اے میرے پیارے ابراہیم، جی رب جی کی آرڈر ہے؟ فرمایا ہے پیارے ابراہیم بیت اللہ نو تعمیر کرو، میرا گھر بیت اللہ انو تعمیر کیتا جائے۔ ہن جناب ابراہیم علیہ السلام نے ایک مرتبہ پھر اپنے پتر اسماعیل نو اپنے کول بلایا، کول بلا کے آندے نے پتر اسماعیل، جی والد محترم، جی ابو جی کی آرڈر ہے؟ فرمایا اللہ دی طرفوں میں نو حکم ہویا ہے میں بیت اللہ نو تعمیر کراں، اللہ دا گھر تعمیر کراں، اے اسماعیل دس میرا ساتھ دیں گا؟ جناب اسماعیل علیہ السلام آندے نے ابا جان، ابو جی اے کوئی پوچھن والیاں گلاں نے، ابو جی اے کوئی سوال کرن والیاں گلاں نے، ابو جی تہاڈا حکم ہوئے اسماعیل قربان ہو جائے، ابو جی تہاڈا آرڈر ہوئے اسماعیل تواڈے تو اپنی جان قربان کر دے وے۔ ہن جناب ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل تے جناب ابراہیم دونوں باپ بیٹے مل کے اللہ دا گھر بیت اللہ تعمیر کر دینے پے، اللہ ذل جلال والاکرام دے گھر نو تعمیر کر رہے نے۔ جناب اسماعیل مزدور بن جاندے نے، جناب ابراہیم علیہ السلام مصری بن جاندے نے۔ اور اللہ ملک العالم دے گھر نو تعمیر کر لیا، اللہ دے گھر نو تعمیر کرن تو بعد اللہ ذل جلال والاکرام دے حضور دعاواں کر دینے، اللہ فرماندے نے اے میرے پیارے خلیل، جی رب جلیل جی کی آرڈر ہے۔ اللہ فرماندے نے اے پیارے خلیل اج تک ساری زندگی میں رب جو تینوں کہندا رہا اج تک اوہی کردا ہے، اے ابراہیم پیارے اج منگ جو منگے گا میں رب تینوں سارا کچھ جی عطا کر دیاں گا۔ آج پیارے ابراہیم دے امتحاناں دا مل پہن لگا جے، آج پیارے ابراہیم دیاں آزمائشاں دا مل پہن لگا جے۔ میرے ابراہیم نے دنیا دے خزانے نہیں جے منگے، میرے ابراہیم نے دنیا دیاں دولتاں دا سوال نہیں جے کیتا، بلکہ یہ قرآن گواہے جناب ابراہیم نے جیڑیاں دعاواں اللہ دے کولو کیتیاں، سب تو پہلی دعا آندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ سونیا اس مکے نو امن والا شہر بنا دے، اللہ اس مکے نو امن والا شہر بنا دے، وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اللہ ایتھے رہن والیاں نو ون سونے پھل عطا کر دے، اللہ ون سونیاں سبزیاں عطا کر دے۔ پھر جان دے ہونا جنہاں نو اللہ نے توفیق دیتی تے مکہ ویکھ کے آئے نے، مکے دیاں گلیاں مکے دے بازار پھر کے آئے نے، وہ جان دے نے سارے سال دا پھل، ساری دنیا دا پھل اللہ ملک العالم نے مکے دے اندر ہی جمع کر دیتا ہے، مکے دے اندر ہر موسم دا پھل توانو مل جائے گا۔ اے جناب ابراہیم علیہ السلام دیاں دعاواں اگلی دعا کر دینے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اللہ سونیا اے جڑا کم اسی کیتا ہے اللہ پیاریا، اے جڑیاں اسی محنتاں کیتیاں نے، اللہ جڑیاں اسی کوششاں کیتیاں نے، اللہ اپنی رحمت دے نال ساڈیاں انہاں کوششاں نو قبول فرما لے۔ اور جناب ابراہیم علیہ السلام نے اتھے بھی تانوں مینوں ایک سبق دیتا، اور سبق کی ہے جدوں بھی کوئی عبادت کرو، جدوں بھی کوئی نیکی دا کم کرو،
نیکی دا کم کرن تو بعد اللہ دے کولو دعا ضرور کریا کرو، اللہ اے جڑی نیکی میں کیتی اللہ انہوں قبول فرما لے، کیونکہ کئی لوگ ایسے بھی نے جڑے نیکیاں تے بڑیاں کر دینے لیکن پیغمبر دے فرمان دے مطابق وہ نیکیاں انہاں دے منہ تے مار دتیاں جاندیاں نے۔ اس واسطے کوئی بھی نیکی کرو پھر اللہ دے کولو دعا کریا کرو، ربنا تقبل منا، اللہ میری یہ نیکی، اللہ میری کوشش اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ انہیں بیت اللہ تیار ہو گیا، جناب ابراہیم علیہ السلام نے دعاواں کر دیتیاں، انہیں اللہ فرمان دے نے اے پیارے خلیل جی جی رب جلیل کی آرڈر ہے، کی حکم ہے؟ فرمایا اے میرے پیارے خلیل ان آواز لگا، لوگاں نو دعوت دے کہ اس گھر دے اندر آن تے آ کے حج بیت اللہ کرن۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں 17واں سپارہ سورت دا نام سورت الحج تے جناب ابراہیم علیہ السلام آوازاں لگا رہے نے، قرآن اندہ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ لِيَشْهَدُوا مَنَافِعَ لَهُمْ وَيَذْكُرُوا اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ۔ اللہ دے کولو دعاواں منگ دینے، لوگاں نو اللہ دے گھر دی طرف بلان دینے، اللہ دے گھر دی طرف دعوت دین دینے، اوے لوگو آ جاؤ سواریاں تے سوار ہو کے رب دے گھر دی طرف آؤ، پیدل چل دے ہویاں رب دی گھر دی طرف آؤ، آؤ بیت اللہ دا طواف کرو، حج بیت اللہ کرو، اللہ مالک اللہ دے گھر دے اندر آ جاؤ، اور پھر اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اندر انہاں 10 دناں اے جڑے 10 دن ذی الحجہ دے اج تو شروع ہو رہے نے، اے دا ذکر بھی اللہ نے قرآن دی آیت دے اندر کیتا، فرمایا فی ایام معلومات، ایام معلومات دے اندر آؤ حج بیت اللہ کرو، علی ما رزقہم من بہیمۃ الانعام، پھر اللہ دے رستے دے اندر جانورانو ذبح کرو، جانورانو ذبح کرو۔ حضرات پہلے رمضان المبارک دے اندر جڑے 30 یا 29 دن ہوندے نے انہاں نو ایام معدودات کیا جاندا ہے، اور جڑے اے 10 دن ذی الحجہ دے انہاں نو ایام معلومات کیا جاندا ہے۔ جیڑیاں غلطیاں کوتاہیاں ایام معدودات دے اندر رمضان دے اندر کیتیاں رہ گئیاں، جیڑیاں نیکیاں نہیں کر سکے، فرمایا اے ذی الحجہ دے ایام معلومات دے اندر وہ نیکیاں کر لو۔ اے 10 دن اللہ تعالیٰ نے انہاں دی قسم اپنے قرآن دے اندر اٹھائی ہے، فرمایا والفجر ولیال عشر، مینوں قسم فجر دی ولیال عشر، اور انہاں 10 دناں دی ذی الحجہ دے 10 دن یہ بڑی عظمت والے نے، بڑی فضیلت والے نے۔ انہاں 10 دناں دے اندر نبی پاک علیہ السلام یکم ذی الحج تو لے کے 9 ذی الحج تک نبی پاک روزے رکھیا کر دے سن، اور جہدے کول استطاعت نہیں 9 روزے رکھن دی، فرمایا یوم عرفہ دا روزہ رکھ لوے، 9 ذی الحج دا روزہ رکھ لوے۔ نبی پاک فرماندے نے ایک گزشتہ سال دے گناہ اللہ معاف کرن گے، ایک آئندہ سال دے اللہ گناہ معاف کرن گے، یعنی 2 سالاں دے گناہ ایک روزہ رکھن دی وجہ تو اللہ مالک اللہ معاف کر دین گے۔ حضرات اے جڑے 10 دن نے، انہاں 10 دناں دے اندر زیادہ تو زیادہ تکبیرات دا اہتمام کرنا ہے، زیادہ تو زیادہ اللہ تعالیٰ دا ذکر کرنا ہے، اور اگر اللہ تعالیٰ نے ہمت طاقت دیتی ہے تو کوشش کرنا ہے کہ انہاں دناں دے اندر روزے بھی رکھ لے جان، انشاءاللہ الرحمن انہاں دناں دے اندر کیتی گئی عبادت اللہ مالک اللہ کبھی بھی ضائع نہیں کر دے۔ آئیے ذرا توجہ کیجئے، جناب ابراہیم علیہ السلام دعاواں کر دینے پہ اللہ مالک اللہ دے کولوں نال لوگاں نو بیت اللہ دی طرف بلاندے نے پہ، حج بیت اللہ دی دعوت دین دینے پہ۔ حضرات کل ہی میں فیس بک تے ویڈیو دیکھ رہا سا،
माशाअल्लाह जेड़े लोग इस साल हज्जे बैतुल्लाह वास्ते तशरीफ लैके गए ने, बैतुल्लाह सारा ही अंदरों फुल हो चुकिया, बैतुल्लाह दा दरवाजा बंद कर दिता गया। मैं सदके जावां कुर्बान जावां उन्हां लोगां दी इज़्ज़त ते शान दे क्या कहने जिन्हां नूं अल्लाह मलिकुल अल्लाम हज दी तौफीक अता कर देन। अल्लाह सोहणिया असी भी तेरे ही बंदे हां, अल्लाह असी भी तेरी मखलूक हां। अल्लाह साडा भी दिल करदा है तेरे घर बैतुल्लाह दियां ज़ियारतां करिए। अल्लाह साडा भी दिल करदा है कम अज कम अपनी जिंदगी दे अंदर एक मरतबा ही हज्जे बैतुल्लाह कर लईए, कम अज कम एक मरतबा ही तेरे घर दियां ज़ियारतां कर लईए। आइए जरा तवज्जो कीजिए, दुआ मैं कर देना आमीन तुसी कह दे आजे कि अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू। सारे को जरा आमीन। अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू, साडी एहो ये दुआ अल्लाह ले जा सब नू। जहाज विच बह के जदों मक्के जावांगे, बैतुल्लाह दे दवारे रज चक्कर लावांगे। जहाज विच बह के जदों मक्के जावांगे, बैतुल्लाह दे दवारे नाले चक्कर लावांगे। गल पाके एहराम लाके अपनी पग नू अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू। असी हाज़र तेरे दर ते सोहणिया, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक, इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। असी हाज़र तेरे दर ते सोहणिया, तेरे दर जिहा होर कोई नहीं दर सोहणिया। दे लब्बैक दी तौफीक साडी शाह रग नू। अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू, अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू। साडी एहो ये दुआ रब्बा ले जा सब नू। लिबास कबर वाला असी पाके आवांगे, सारी दुनिया दे फिकर मुका के आवांगे, खत्म करके आवांगे अपनी सज दज नू। अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू। साडी एहो ये दुआ अल्लाह ले जा सब नू। साडियां नेकियां नू रब्बा तू कबूल कर ले, साडियां नेकियां नू रब्बा तू कबूल कर ले। साडे हज्जां नू तू कबूल मंजूर कर ले। करी रहमत दी नजर ना वेखी साडे चज नू। अल्लाह सानू भी बुला ले असी जाना हज नू। साडी एहो ये दुआ अल्लाह ले जाए सब नू। अल्लाह जिन्ने इत्थे बैठे ने अल्लाह अगले साल सानू सारियां नू अपने घर बैतुल्लाह दा हज अल्लाह ताला अता करे। अल्लाह ताला हजे मबरूर करना अल्लाह ताला साड़ियां किस्मतां दे अंदर साडे नसीबां दे अंदर करे। अल्लाह मालिकुल अल्लाम दे हुजूर दुआ है मैं जो कुछ बयान कीता है अल्लाह मेरे समेत सबना नू समझ के देते अमल करन दी तौफीक अता फरमाए। सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।